انہاں کتاباں بھی لکھیاں ہیں، انہاں دی ہمشیرہ ہے سیالکوٹ اور وہ کینسر دے اندر مبتلا، اور الحمدللہ ممبر رسول تے کھڑا ہو کے میں بات کر رہا اس وقت، یعنی او کینسر جنہوں ڈاکٹران نے جواب دے دیتا ایک تے تو اڈیا پاک پتن ایریے دے اندر، اور الحمدللہ ثم الحمدللہ اس فقیر نے 4 مریضان دا اس وقت علاج کیتا ہے جڑے کینسر دے وچ مبتلا سن، الحمدللہ بالکل ٹھیک نے، لکھا روپیہ انہاں دا بچایا ہے، تے علاج کا دے تو کیتا ہے صرف اے بارش دے پانی تے، بارش دا پانی اتنی اہم چیز ہے، اگر انسان اینو سمجھ لوے تھے، بارش دا پانی اگر انسان پیوے کوئی میدے دا مریض نہیں رہے گا، میں ذمہ داری نال بات کر رہا، بارش دا پانی اگر کوئی استعمال کرے جوڑان دی تکلیف دا مرض نہیں رہے گا، کیوں؟ انہوں رب نے رحمت بھی آکھے ہے تے برکت، تے جنہوں رب رحمت آکھے برکت آکھے، اور میں تے کئیاں جگہ تے بات کیتی ہے، دیکھو نا کہ جیڑا پانی سیدنا جناب اسماعیل علیہ السلام دیاں ایڑیاں چو نکلیا، انہوں اسیاں نے آب زمزم کیا کیا؟ آب زمزم، وہ بھی شفا والا، شفا، اور میرے تے تو اڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا انسان جو نیت کر کے پی لیندہ ہے اللہ دی نیت نو پوریاں کر دیندہ ہے، بیمار ہے شفا دی نیت کر کے پیندہ ہے رب نو شفا دے دیندہ ہے، آب زمزم۔ اور میں کہا کرنا دیکھو او سیدنا اسماعیل دیاں ایڑیاں چو نکلیا اتنا معتبر ٹھہریا، اور انہوں رب نے آب شفا بنا دیتا، تے جیڑا پانی رب خود گرائے، او سمجھ آ رہی کہ نہیں؟ او تے اسماعیل دیاں ایڑیاں چو نکلیا آب شفا بنیا، تے جنوں رب خود گرائے او دی قدر و منزلت، او دا مقام، او دی عظمت تے پھر مننا پائے گا۔ فرمایا وَنَزَّلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً مُبَارَكًا۔ سنن ابن ماجہ دی روایت راوی نے جناب عبداللہ بن مسعود، پھر کہہ لو رضی اللہ تعالی، یار سارے نہیں بول دے، اے بابا جی لتاں چھڑ دیو گوڑے نہیں جاندے کدھرے، مسجد دے ادب دے خلاف ہے گوڑے پکڑ کے، بیٹا گوڑے نہیں پکڑنے، ہاں اگر کوئی بزرگ بیچارہ پریشان ہے یا نہیں ٹیک لا کے چلو بیٹھ جاندہ ہو دی ایک الگ بات ہے، لیکن نوجوان ساتھی جڑے اس طرح مسجد دے ادب دے خلاف ہے۔ جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ 2 چیزاں دے اندر رب نے شفا رکھی ہے، کنیاں 2 چیزاں، فرمایا پہلے نمبر تے الاصل یعنی شہد دے اندر، دوسرے نمبر تے فرمایا والقرآن، قرآن دے اندر، اور تیسری چیز دا بھی نال تذکرہ کر کے آدھے نے کہ بارش دا پانی۔ اے 3 چیزاں اگر انسان کسے شوگر والے نو پلا دے وے، کنو؟ لیکن اعتقاد ہونا چاہیے، ساڈا اعتقاد بھروسہ ٹیکے تے لگ گیا ہے لیکن ادھر نہیں۔ 3 چیزاں فرمایا اگر کوئی شوگر والا، کئی کہہ دیندے نے یزدانی صاحب اے شاید تے شوگر ہے، شاید ڈاکٹر منع کر دینے، اور ڈاکٹر روکے اسی روک جانے ہیں، تے جندہ حکم رب دے وے انہوں من دے، بولو انہوں من دے، انہوں نہیں من دے، ڈاکٹر کہیں دا تے روک جانے۔ میرے بھائی میرے برادر، شاید انہوں رب نے شفا آکھیا ہے، کنے؟
رب نے شہد بھی شفا، قرآن بھی شفا، تے بولو بارش دا پانی، اے تین شفاواں اگر انسان اختیار کر لیندا ہے تے خدا دی قسمے وہ پھر بیمار رہندا، وہ بیمار نہیں رہندا۔ اور سننا ذرا رب دا قرآن، فرمایا وَهُوَ الَّذِي يُنَزِّلُ الْغَيْثَ مِن بَعْدِ مَا قَنَطُوا وَيَنشُرُ رَحْمَتَهُ۔ اور ایک اور مقام تے اللہ اعلان کر رہے ہیں، فرمایا أَفَرَأَيْتُمُ الْمَاءَ الَّذِي تَشْرَبُونَ أَأَنْتُمْ أَنزَلْتُمُوهُ مِنَ المزن ام نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشکرون۔ اچھا بھی ایمانداری نال دسیا جے جڑا بارش دا پانی اتردا کدی رب نے کھارا اتاریا نہیں؟ او بولو تے صحیح، کدی کوئی کھارا ہوئے، کوئی کڑوا ہوئے، کوئی نمکین ہوئے؟ رب اعلان کر رہے نے، فرمایا افرائیتم الماء الذی تشربون انتم انزلتموه من المزن ام نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشکرون۔